السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لک یا رب العالمین والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والبرہان الرشید، ان الذين يتلون كتاب الله واقاموا الصلاة وانفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور، صدق الله العظيم۔ ثم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والبرهان الرشيد، الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين، صدق الله العظيم۔ ان الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات محبت دے نال درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ انتہائی عزت و تکریم دلائق زینت بزم سادات و علماء، محترم و مکرم مہمانان زی وقار، اللہ رب العزت دی فضل و توفیق دے نال اسی سارے آج دی اس بابرکت سالانہ دستار فضیلت دی محفل دے اندر شریک ہیں۔ میری دعا ہے خلاق عالم اساڈا حاضر ہونا قبول و منظور فرمائے۔ ڈیرہ بلوچاں دے جملہ عاشقان مصطفیٰ اور بالخصوص اساڈی اس مسجد دی رونق جناب محترم قاری ممتاز حسین صاحب سیالوی، اور جڑے بڑی محنت دے نال انہاں بچیاں نو پڑھا کے حافظ بنایا، اساڈے برادر عزیز محترم قاری شمس الدین صاحب سیالوی، میں انہاں سب نو مبارکباد پیش کرنا، اور جنہ بچیاں حفظ فرمایا انہاں دے والدین نو، اللہ کریم انہاں سب نو دین دی اس خوبصورت برکت دے نال روشن اور منور فرماوے، اس جہان دے وچ بھی تو اس جہان دے وچ بھی۔ اتنی بڑی تعداد دے اندر اس گاؤں دے وچ حاضر ہونا یقیناً یہ آپ لوگاں دی جڑی دین دے نال مخلصی ہے اور محبت ہے اور عشق ہے اور پیار ہے، وہ دی دلیل ہے۔ میری دعا ہے خلاق عالم تواڈیاں تے ساڈیاں نسلاں نو بھی اسی طرح دین دی اور حضور دی اور صحابہ اور اہل بیت اور ولیاں دی کامل محبت عطا فرمائے۔ ساڈے برادر عزیز عزت مآب تواڈے علاقے دی مان تے شان تے پہچان تے تران تواڈا، ساڈے بھائی محمد انصر صاحب بلوچ، آپ نے مینوں حکمن فرمایا سی کہ ساڈے دوستاں دی خواہش ہے تسی آ کے اپنا سبق سنا کے جانا ہے۔ میں حاضر ہاں، اور عنوان میرے ذمے عظمت قرآن دے حوالے دے نال ہے۔ میں کوشش کراں گا آپ دے سامنے اینوں عرض کراں، اور جڑے اصلاحی پیغامات ہو سن وہ میں ضرور نال عرض کرتا رہا۔ 1 گھنٹہ میں تواڈی سما خراشی کراں گا تے تواڈا ذوق ہویا تے 1.5-2 گھنٹے بھی ہو سکدے تے جے گھٹ گیا تے مو ٹائم گھٹ بھی سکدا ہے، دو ہی آپشن تواڈے کول ہیں۔ سٹیج دی زینت جتنے بھی علماء و سادات میرے یمین و یسار بیٹھن، میں انہاں سب واسطے دعا گواں اللہ تعالیٰ انہاں سب دی عزت و وقار دے اندر برکات عطا فرمائے، اور انہاں دے ذریعے جڑا دین اور ملت اور مسلک اور ملک دا کم ہوندا پیا ہے، اللہ تعالیٰ انہوں قبول و منظور فرمائے۔ عزیزان گرامی، ایک حدیث شریف تو میں گفتگو دا آغاز کرنا۔ نبی مکرم شفیع اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا، صلو علی واجتہدوا فی الدعاء، فرمایا لوگوں میری ذات تے پہلے درود پڑھیا کرو، اس تو بعد دعا منگی ونجو، اللہ تواڈی دعا قبول کرے سی جی۔ اس واسطے پہلے درود پڑھ کے جڑی دعا کرنی ہے نا، او دا رنگ ہی وکھرا ہے۔ بلکہ مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ، آپ نے میرات المناجی دے اندر لکھیا ہے، وہ فرماندن اگر کوئی بندہ درود پاک ایڈی محبت اور شوق دے نال پڑھدا ہے کہ انہوں دعا منگن دا چیتا ہی بھول ونجے، فرمایا اللہ تعالیٰ اس درود دا صدقہ بن منگیا ہر شے فرما دے۔ اس واسطے درود پاک دی اپنی برکت ہے، درود ضرور پڑھیا کرو، اللہ تعالیٰ مینوں اور تانوں سارے بھراواں نوں عمل دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا جڑی میں آیت پڑھی ہے یہ دا سہارا لے کے گل نوں وات اگے ٹریے۔ میرے اللہ نے ارشاد فرمایا، ان الذین یتلون کتاب اللہ، بے شک او لوگ جڑے اللہ دی کتاب یعنی قرآن دی تلاوت کریندن، واقاموا الصلاۃ، اور اس تو بعد نماز پڑھ دن قائم کر دن، اور اس تو بعد وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَّةً، اور اللہ نے جڑا انہاں نوں مال و دولت عطا کیتا ہے او دے وچوں او اللہ دی راہ خیرات ہی کریندن، لوکاں دے سامنے بھی، تاکہ انہاں نوں باقیاں نوں بھی تھوڑا جہا شوق پیدا ہو جاوے،
اور لوک لوک کے بھی کریں دن کہ کدائیں ریاکاری نہ پیدا ہو جائے، اخلاص دے نال اللہ دی بارگاہ دے اندر خرچ ہو منجے پیسہ۔ فرمایا جڑے بندے اترے کام کرن، یعنی پہلے قرآن دی تلاوت، اس تو بعد نماز، اس تو بعد اپنے مال نو اللہ دی راہ دے وچ خیرات کرن، جڑے بندے اترے کام کر دین، اللہ فرماندا یرجون تجارتن، وہ اپنے رب دے نال سودا کریں دے پے، اپنے رب دے نال تجارت کریں دے پے۔ اور یاد رکھو تجارت دے اصول اے ہن، تانوں فائدہ بھی ہو سکتا ہے، تانوں گھاٹا بھی پے سکتا ہے، یہ دوئے ہی اصول برابر ہوندے ہیں۔ لیکن اللہ رب العزت نے اعلان پہلو فرمایا بھی جڑا میرے نال سودا کرے سی لن تبور، فرمایا او نو کدی گھاٹا نہیں ہو سکتا، او میرے نال سودا کری ونجے اور میرے کولو فائدہ چکی جاوے۔ جزاک اللہ۔ اے میرے رب نے قرآن دے وچ ارشاد فرما دیتا ہے۔ اس آیت دے اندر ترے چیزاں دا ذکر ہے، اور میں کوشش کراں گا اس گھنٹے سوے دے وچ ان تریاں دے اوتے میں کلام کراں تاکہ ساڈے بیٹھن دا عنوان بھی پورا ہو سکے اور سانو پیغام ہی لب سکے۔ سب تو پہلے ہے قرآن مجید پڑھن دے حوالے دے نال۔ یاد رکھو یہ جڑا قرآن ہے نا، یہ کوئی عام شے نہیں، اینو اگر جدید دور دے تقاضیاں دے نال بھی سمجھا جاوے نا تے اے بندہ سمجھ سکدا ہے۔ اور پرانے جڑے لوگ بیٹھے ہو یہ گل نو بڑی جلدی پرکھ جاندے نے۔ تسی ویکھو کوئی بھی شے تسی لین جاندے ہو نا، کوئی بھی شے، مثال دے طور تے تسی پکھا لے آئے، تسی فریج لئیے، تسی کوئی موبائل لے آئے، تسی کوئی بیٹری ٹارچ وغیرہ کاشا بھی لئیے نا، وہ دے نال تانوں ایک نا کتاب جئی نکی جی کتابڑی جئی دین دن، انہوں جدو کھول کے وہ دے لکھے ہوندا بھی یہ اینج بنی ہے، اینج بنی ہے، اے ایتھو اینج ہو سی، اینو تاراں این لونیاں، چارج این کرنا، چلانا این ہے، یہ سارا کچھ دے وچ لکھیا ہوندا ہے۔ او دی وجہ کوئی جڑی شے بنائی ہے نا جس نے، انہوں پتہ بھی اینو بچانا کیویں تے چلانا کیویں۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اللہ تعالیٰ نے جنہیں انسان بنایا ہے نا، انہیں انسان دے نال آئے کتاب دیتی ہے بھی انسان آ جے تو انسان رہنا ہی نا تے مڑ این قرآن جی میں آدھا ہی زندگی گزاری جامی انسان رہ جاتے ہیں۔ سمجھ آ رہی ہے حضرات؟ آج اسی اپنیاں حداں چوجے لے نکل گئے ہیں نا، اور قرآن مجید نو اسی او دی تعلیمات نو بھلا دیتا ہے تے آئے سارے سانو مکالے ملنے پمدے پہن۔ اگر اسی قرآن دے مطابق اپنی زندگی بسر کریے تے سانو کچھ بھی نہیں ہونا، اسی کدا مار نہیں کھا سکتے، چونکہ کوئی بھی شے ہوندی ہے دے نال کتاب ہوندی ہے جے تو دی ساری حقیقت ہوندی ہے، تے ساڈے نال بھی آ قرآن کتاب ہے جے دے وچ ساڈی حقیقت نو بیان کیتا گیا ہے۔ انڈرسٹینڈ گل سمجھ آ گئی ہے؟ یہ ساڈے نال اس قرآن دا تعلق ہی نے پہلی گل۔ ہن دوئی گل ہی ذرا سمجھیا ہے، قرآن مجید برہان رشید یہ او لا ریب تے بے عیب تے لا جواب تے بے مثال کتاب ہے۔ کائنات دیاں جتنیاں کتاباں لکھیاں گئیاں نا، انہاں تسی چاہ کے پڑھ لو، اے دے موڈے چ لکھے ہوندا جڑا کتاب لکھن والا بیلی ہے نا، وہ موڈے چ پہلو لکھدا ہے، وہ آدھا ایسا کتاب لکھی ہے تے اینو اسا 5-7 واری پڑھیا بھی ہے، آئے فلانے فلانے بندے بھی پڑھیا ہے، اسی چھپاون تو بعد ہی پڑھیا ہے، اسی کوشش گوری کیتی ہے بھی اے دے وچ کوئی غلطی خامی نہ رہ جائے تے موڑ بھی یار کئی رہ سکدی ہے تے جے لبنے تے سانو دسیا ہے اساں اگلے چھاپے دے وچ کڈ دیساں ہیں، یعنی یہ دے اندر کمی کوتاہی ہو سکدی ہے، پر صدقے جاواں رب سونے تو انہیں جڑا ایک کتاب دیتی ہے نا پہلے صفحے تے ہی لکھیا سوں ذالک الکتاب لا ریب فیہ، وہ پڑھا نہ لیا ترکڑا ہو کے پڑھی، اس قرآن وچ شک ہے ہی کوئی نہیں۔ توجہ ہے؟ اجے بھی 4-5 بندے سبحان اللہ کوئی نہیں پیا دے، یہ قرآن دی عظمت ہے، اے دے اندر شک کوئی نہیں، تساں پڑھ دے جاؤ، شک والی گل ہے ہی کوئی نہیں، پاک کی پاک ہے۔ سمجھ آمدی بھئی تہاڈی بولی ہے میں دسدا پیا تے میرا چان ایڈی ٹوری تے ایڈی سونی کتاب ہوے جے دے بارے ایک کتاب والا رب خود فرماوے چا بے دے اندر کوئی شک کوئی نہیں تے واتوی بندہ نہ پڑھے تے یار یہ مڑ ساڈی محرومی اور بد نصیبی تے ہے نا۔ سمجھ آمدی پئی ہے؟ لیکن اگلی گل یاد رکھیا ہے، قرآن مجید پڑھن دے بڑے فائدے۔ میں تانوں ایک حدیث سناواں، چاس نو بھی چاس سو سی، مستدرک کتاب التلاوت دے اندر حدیث موجود ہے، نبی پاک فرمایا ان القرآن مأدبۃ اللہ، ترجمہ سنیا ہے، فرمایا لوگو جڑا قرآن ہے نا اے اللہ دے دسترخانہ دے وچوں ایک دسترخان ہے، فاقبلوہ مستطعتم، فرمایا اے دسترخان تے آ کے نا تے کچھ کھادی پیتی کرو۔ اچھا اے ہن جڑے آتے نا جی میں ترجمہ پڑھ لیندا ہوں تے میں گھر بیٹھ کے کتاباں پڑھنا، ہن اے مرزا بھی تے انہیں بگڑیا ہے، گھر بیٹھ کے پڑھدا رہیا تے پٹڑیوں لے گیا، وہ وڑکے مرنی گھر بیٹھ کے پڑھن دے نال گل نہیں بندی، جے ساریاں گھر بیٹھ کے پڑھنا ہوندا نا تے میرا نبی کدی اصحاب صفہ دے چبوترے تے بیٹھ کے نہ پڑھاوے آ۔ جزاک اللہ، جزاک اللہ۔
جزاک اللہ. اس واسطے میرا چاہنے پڑھن پڑھاون والا جڑا سلسلہ ہے نا یہ تو میرے نبی خود ٹوریا ہے. بلکہ اگر تسی توجہ کرو تو میں تمہیں قرآن ہی دساں نبی پاک نو بھی اللہ یہ نہیں آکھے بھی قرآن دیتا تے آپے پڑھ لیں تو خود عربی جاننا میرا محبوب ہوئے ہوں تے موڑ پڑھ لا تے جناب بیان کرنا نا. اللہ نے اے محبوب نو قرآن دیتا ہے. میں قرآن ہی چورا ثابت کرنا تا گل ہے پہلو پڑھایا ہے تے بعد اچھ دیتا ہے. توجہ ہے ہاں پہلو پڑھایا سو تے بعد چلا نے کتھے لکھے ہویا. میں کہا تو آیا ہوں قاری صاحب بڑی سونی تلاوت کیتی ہے الرحمن علم القرآن. میں کہی ناتا دا ترجمہ کر الرحمن فرما رحمان ہے وہ علم القرآن جے نے قرآن پڑھایا ہے تے سکھایا ہے. خالق الانسان اور اس تو بعد انسان پیدا ہویا ہے. تے میں کہے دا مطلب ہے نکلیا انسان یعنی آدم علیہ السلام او دے پیدا ہون تو پہلو اللہ نے کسی نو قرآن سکھا دیتا. اچھا 5-4 بندے نہ سبحان اللہ نہ ماشاءاللہ نہ جزاک اللہ چلو انہا للہ ہی پڑھ لو بڑے کاشا پڑھو تو صحیح. توجہ ہے گل سمجھ ہم دی پئیے. ایجے دیکھو اینو آدھے نے ترتیب لفظی پہلو ہے الرحمن. رحمان دی ذاتو ہے علم القرآن جائیں قرآن سکھایا ہے. اگو فرمایا خالق الانسان موڑا سی انسان پیدا کیتا ہے. علماء فرماندے نے انسان دے پیدا ہون تو پہلو کسے قرآن سے کھلیا. یہ قرآن ہے یہ تفسیری نکتہ ہے. اور پھر اگلی گل اللہ تعالیٰ نے یہ بھی دسیا کہ میں رحمان ہاں جڑی شے سکھائی وہ بھی دسیا بھی قرآن ہے سکھایا کہ نو سو. یہ دا سوکھا جا جواب ہے ہن میں تو انہوں دسوں تو انہوں آپ سمجھ آ جانی ہے بھئی سکھاون والا اللہ ہے سکھایا قرآن تو سکھایا کہ نو فرمایا جیس محمد نو دینا ہے اسے نو سکھایا ہے اور کہ نو سکھایا ہے. توجہ ہے نا بھائی جانی قرآن مجید او جی میں نا بھئی لا اقسم بہذا البلد سمجھ آئی نا. فرمایا سانو شہر دی قسم ہے. وہ فرمایا کہ دے شہر دی قسم ہے تے فرمایا جے دی زلفاں دی قسم ہو دے شہر دی قسم ہے. نہیں توجہ فرمائی آپ نے. والعصر فرمایا سانو زمانے دی قسم ہے. بھئی زمانہ تے سارا ہے ایک کہڑے زمانے دی قسم ہے. فرمایا جے دے چہرے دی قسم ہے او دے زمانے دی قسم ہے. ہن سمجھ آمدی پئی نے کوئی نہیں آمدی پئی. تو اس واسطے جے نو قرآن دیتا ہے اسے نو سکھایا ہے. اللہ اللہ تے خیر صلی اللہ. تو اللہ رب العزت نے پہلے سکھایا پہلے پڑھایا ہے. اور اتھائی مفتی احمد یار خنیمی اور دیگر علماء محدثین آئمہ لکھیا او فرماندے نے اللہ استاد ہے تے محمد شاگرد ہے صلی اللہ علیہ وسلم. میرے آقا کریم علیہ السلام نے ڈائریکٹ رب دے کول پڑھا. اسے واسطے تے نبی ساڈا امی ہے. تو انہوں پتا ہے امی کے نوا دے نے امی سمجھ آئے بہت سارے معانی نے اوم دا معنی جڑ بھی ہے ابتدا بھی ہے حقیقت بھی ہے سارے معنی اپنی جگہ تے. لیکن اے جدو نبی واسطے لفظ استعمال ہوندہ ہے نا امی اے دا مطلب ہوندہ ہے کہ جنہوں زمانے کسے نہ پڑھایا ہوئے. بھئی جے زمانے کسے نہیں پڑھایا تے موڑوی نبی فرماندے نے بوئس تو معلمہ میں توڑا استاد بن کے آیا تو جڑا پڑھے ہویا نا وہ استاد بن نہیں سکدا. او فرمایا زمانے کوئی استاد نہیں اے رب دا شاگرد بن کے آیا ہے. اے رب دے کولوں پڑھ کے آیا ہے. توجہ ہے ڈھلے پہ گئے ہو فرن سیٹانے ہو بڑھیا سبحان اللہ تک ہوتا. گواڑیاں دا ڈھیر حق ہوندے نے تسا حق ادا کرنا ہے. دوستان گرامی اگر ایک گل سمجھ آمدی پئی ہے نا تو اس بات نو سمجھن دی کوشش کرو. نبی مکرم شفیع اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو پہلے قرآن پڑھایا گیا پھر عطا کیتا گیا. سمجھ آ رہی میری بات دی. تو میں عرض کردہ پہ جڑے کمریاں چ بیٹھ کے کلے ترجمے پڑھ دین مڑو پٹڑیوں لے جان دین. ہن نبی پاک سونے صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا میرے آقا کریم فرماندے نے اے قرآن اللہ دے دسترخانہ چو دسترخان ہے اس تے آیا کرو تے کچھ گھاتی کرو. اے ہونے دا کون ترجمہ کرے گا تسی سارے پریشان ہو جاؤ گے یار اے قرآن دسترخانے تو کیسا کام نہیں ہے حالانکہ حدیث ہے. انہوں سمجھ آئیے کیسا کھاؤ سکرا کے یار سانتے دا پتہ ہی کوئی نہیں. تے میں کیا مڑ ترجمے پڑھ اوہ نہیں ترجمے پڑھا دے کچھ نہیں ہوندہ. تے میں کیا مڑ عالم دے کولو ہون پتہ لگ گئی عالم کا چاہ ہے آدھنے مولویاں دی لوڑی کوئی نہیں. ویلہ پہلی حدیث تے میں لمحہ پا لیا. انہوں سمجھ آئیے کیوں حضور والا حضرات علماء اے ڈاڑے خوش بیٹھن اللہ انہوں سلام. دیکھو نا پہلی حدیث چاہی عالم دی لوڑ پہ گئی ہے. اور میں تو ایک اور گل دساں اے جڑے علماء تے زیادہ تنقید کر دیو اپنی زباناں لگام گھتیاں کرو. جنتی جنت ای ٹور جا سرنا اتھے چل کے بھی کسے شے دی ہور لوڑ نہ پوسی. اگر پوسی تے عالم دین دی لوڑ پوسی. جدو اللہ فرمایا کہ نا جندیاں نو منگو کیسا منگ دیو تو آکشن بھی ہر شے تا دیتی ہون کیسا منگیے. تو ایک کاکسی ہو بھائیا تینوں نہیں پتا
آؤ علامہ صاحب نہیں وہ پوچھ او دین پڑھ دے کاشا دسے سی بھئی اجے کاشا ہور ہے منگن والی اس لیے تو علماء دی لوڑ پینی ہے تے ہن آدھے نہیں یاری نہ تے تو چنگا تے میں اپنا او تو فواد چودھری نہ آئی او جنوں بعد بڑے کھلے پے آن ہاں او ڈبو ہو رہی او بھی آدھے میں مفتی منیور مین تو چنگا مولوی ہاں میں چنگا علم رکھنا تے سائیاں مڑ چنگا منڈیا نہیں میرے آکھن دا مقصد یہ ہے علماء دی تذلیل نہ کیتا کرو اور اے جڑا دور جاندا پے دے علماء دے خلاف بڑی عجیب و غریب باتاں کیتیاں جاندیاں لیکن میرے استاداں ہی کوئی گل سمجھائے انہاں آکھیا جیڑے بندے چ حلال دی ٹک کی لگی ہوئی ہوندی ہے او کدی اپنے عالم دے خلاف گل ہی نہیں کردا بولو ذرا پیار دے نال جزاک اللہ جزاک اللہ تے اے جے دے ٹاکی کوئی نہیں موڑو آپ دس دا ودا بھی میں میرے ٹاکی کوئی نہیں کیوں جی حضور اسی طرح ادھر خدا دی نے اپنے علماء دی عزت کیتی کرو نبی پاک فرمایا قرآن اللہ دے دسترخانہ چو ایک دسترخان ہے ادھ کل آیا کرو کش کھاتی پیتی کرو ادھا کیا مطلب ہے آؤ ادھی ذرا وضاحت میں عرض کر دے میں جناب دی خدمت دے ویچے ایدے بھی کیا ادھا مطلب یہ ہے ساڑھا ایک ہے جسم کیا جی ایک ہے بولو سارے ایک ہے اس جسم دے ویچے روح اے دو چیزاں نے ساڑھا جسم چار شیئں تو بنے آئیں انہوں آدھے نے عناصر اربعہ علماء دی بولی ہے اگ پانی ہوا تے مٹی انہاں چوہاں شیئں دے نال آپا بنے آئیں اچھا ساڑھا جڑا جسم بنے آئیں چوہاں شیئں نال اگ پانی ہوا مٹی وہ سارا زمین تو لب جاندہ ہے تے اللہ نے ساڑھے جسم دی خوراک بھی زمین تے رکھی ہے جو پانی دانے کھانے انار کنو فلوٹر خربوجے ہر شے اجھائی لب دی او دے نال ساڈا جسم ترکڑا ہوندا ہے گروتھ پکڑدا ہے سسٹم آف گروتھ او ساڈا جتھوں اللہ نے جسم بنایا اتھائیں دا رزق رکھیا ہے کاش کہ میں سمجھا پاواں اور تانوں سمجھ آوے ویسے ہی پیر سیال دے ڈھیر مرید بیٹھے ہو سلطان باہو پاک دے منن والے تے سارے بابیاں دے آپا مانی ہے اے گل سمجھیا ہے جسم اللہ ایتھوں بنایا اے دی خوراک ہی تھائیں چ رکھی ہے اللہ نے روح اپنے کولو گلی ہے تے او دی خوراک قرآن ہی اپنے کولو گلے آس ہن سمجھ آمدی پئی ہے اے جڑا فرمایا نا قرآن اللہ دا دسترخوان جا کے کچا کھادی کرو اے دا مطلب اے نہیں ہے کہ او ٹکر پانی ہے تو قرآن دا کو سپارہ چاہ کے کھا جانے نہیں یہ دا اے مطلب نہیں اے دا اے مطلب ہے کہ جی میں روٹی پانی کھاؤ سے تو تیرا جسم ترکڑا ہو جاسی فرمایا جدو قرآن پڑھ سے تیری روح بھی ترکڑی ہو جاسی اے دا مطلب ہے اے گلہ مرزا سمجھا سکتا ہے اچھا ویسے نا اسانوں بس اوقات تذکرہ کرنا پمدا ہے موبائل والے دی وجہ تو ورنہ جڑے بزرگ نا جڑے موبائل نہیں ورت دے انہاں نوں پتہ نہیں یہ سمجھدے میں مرزا پتہ نہیں کو درکھان دا چور بگڑیا ودا ہے انہاں نا جی اسی آپ دستے بنے آئے ہاں لیکن آ چھوڑو تو انو بچاون واسطے اسی آنا ورنہ انہاں دا حساب ہے کوئی درکھان دا چور ہے جڑا بگڑیا ودا پر کوڑ چبڑے او واقعی چبڑی نے اے بھی میں تو دساں چاہ اے ہے کیوں بے انصر بھائی اسی طرح نا تو میں جڑی بات عرض کرتا پیا نا اے صرف انہاں جواناں واسطے بھی جڑا کمریاں چ بوے او کیویں انہاں حدیثاں دے ترجمے تے مغز تے انہاں دا اثر روح تک کپڑے گا اے جڑا پڑھن پڑھان ہے نا اے پردے اٹھ دے ہی اس لیے جلے بندہ کسی عالم دے کول باندھ اے میری گل یاد رکھ لو کسی عالم دے کول باندھا تے تاں پردے اٹھ دے ورنہ نہیں اٹھ دے ویکھ ہن گل کہ قرآن دسترخوان کا شکایت کرو تیرا کیا مطلب بظاہر تو ہے ہی کوئی کہا بھی ہے کیشا اور فرمایا دا مطلب ہے جدو قرآن پڑھ سو تواڈی روح دی غذا مکمل ہوندی راسی موڑ تسی ترکڑے راسے پاؤ تے موڑ مار کے بھی نہ مر سو ایک کو مثال دے ماں چاہ ایک کو مثال میں آکھیا او جنہ قرآن پڑھیا ہا نا پڑھیا ہا او نیزیاں تے چاڑ کے موڑ پاڑ کے بھی کھایا بھی ہیں یہ بندہ جیندہ ہوندہ ہی نے ہن سمجھ آئیے کوئی نہیں آئی آپ حضرات میں تو میرے بھائی قرآن اللہ دے دسترخانہ چو دسترخان ہے ایدے کل آیا کرو کچا کھاتی کرو کیا مطلب کچھ نہ کچھ پڑھیا کر اپنی روح نو ٹکر کھوایا کر اسانو تلاوتاں کر دے نہیں روحاں ساڑیاں موئیاں پئیاں ضمیر موئے پین نہ ماں پیو دی قدر رہ گئی نہ حلال و حرام دی تمیز رہ گئی نہ بڑے چھوٹے دا قدر رہ گیا اے دی وجہ کیا ہے اور روحاں دی غذا کوئی نہیں پہ کھویندے آج جس دستار فضیلت دے وچوں اپنا ذہن بنا کے جاؤ کہ ایسا قرآن پڑھسائیں اور روز پڑھسائیں تاکہ جی میں روز ٹکر کھا دیاں جسم صحیح رہندا ہے روز قرآن پڑھیاں ساڑی روح بھی صحیح پئی رہے اور اس حدیث پاک دے وچ ایک اور گل بھی ہے جے توجہ کرو تو میں آپ دی خدمت دے وچ عرض کر دے ماں توجہ کرو تا
یہ حدیث پاک کرے ختم نہیں ہوئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم یہ اگلے حصے دے وچ جڑی بات ارشاد فرمائی بڑی توجہ طلب ہے. میرے نبی پاک فرمایا لوکو جڑا قرآن ہے نا یہ دیاں برکتاں قیامت تائیں مک نہیں سکدیاں. صدقے جاواں صدقے جاواں. قرآن دی برکت قیامت تائیں کدی مک سکدی؟ فرمایا ہے قرآن اپنی برکت کوئی نہ کوئی واضح کردہ رہ جاسی. کئی مرتبہ ایسا ہوندہ ہے آخر جی ڈاکٹراں جواب چا دیتا ہے تو کسی بندے نے یاسین پڑھ کے پھوک ماری تو بندہ صحیح ہو گیا. میں کہا میرے نبی پہلو فرمایا قرآن دی برکت کدی مک سکدی؟ میں تو سارے تو بڑی برکت دسنا کیا یاد رکھو. آئے توڑے وچوں کئی وڈے وڈے زمیندار بیٹھے ہو سن تے کئی وڈے عہدے والے. اللہ زمینہ بھی سلامت رکھے توڑے عہدے بھی سلامت رکھے تے توانوں صحیح کام کرنے دی توفیق بھی دے وے. اے دے باوجود تساں کدی کدار پریشان ہو جاندے ہو. نوکریاں تنخواہ والے 2-2 لاکھ تنخواہ لے کے 5 تاریخ والے دیہڑے آدن بڑے پیسے مک گئے. آئے جڑے طبقہ علماء دا بیٹھو یا حافظ قاری تے عالم انہاں دی تنخواہ بھی 15 تو 20 ہزار. کوئی وقت دا ارتگل غازی ہوئے گا جے دی 35-40 ہزار تنخواہ ہوئے گی. پتہ نہیں ایتھے کو ارتگل غازی ہے یا کوئی نہیں ورنہ کوئی نہیں. پاکستان وچ بنن دیندے ہی نہیں. ادھروئی خدا دی نے کاریاں دی تنخواہ ہی ودا لو خیر ہے. سمجھ آمدی پئی ہے. اکو علماء دی تنخواہ ودا لو قرآن حضرات دی ودا لو. 20,000 شاید کدائیں ہون اپنے نے 25-30 یالا تک گالی تے 40 سوچے آئی جب کہ ہوندہ کی ایدہ میں ادھر وکھیا ہے. اے دے باوجود اے علماء دے چہرے بھی ویکھو تے آج جڑے تنخواہ والے دے تسا اپنے تے ذمہ ویکھو. ان علماء دے چہرے تے سکون بھی ہے وقار بھی ہے اطمینان بھی ہے نورانیت بھی ہے تے ہمیشہ مسکراہٹ بھی ہے. انہاں دے وچ اکثر وہ بندے بیٹھے نہ شوگر نہ بلڈ پریشر نہ ڈیڑھ دی کائی مرض. جمعراتی اندر یاری اندر باری اندر نہ بھولے آئے نہ بھولے آئے. اسی طرح بالکل پیٹ بیٹھے انہیں اپنا حال ہی ویکھو چاہ. اے کیا مسئلہ ہے؟ اے 60,000 لین والا پریشان ہے اے 8-10 والا خوش ہے. او بھائی آئیو تو قرآن دی برکت ہے. او تینو دنیا داراں دے ٹکڑے ڈھنڈے پائن مینو حسین دے نانے دے ٹکڑے ڈھنڈے پائن. شاباش. توجہ ہے جڑا جڑا ٹھریا بیٹھا ہے ٹھاڑ تو نہیں تقریر تو او سبحان اللہ کے ٹھاڑ ڈالے مڑ کے یا بولنا ہویا جی. اس واسطے جنہوں سمجھ پہ آمدی ہے میرا بھائی قرآن پڑھے گا نہیں مولوی بنائیں گے تو کھائے گا کہاں سے؟ میں کہا ائی تو بنا صحیح ویندہ بیک. آج جڑے بندے سانو آتے نا بھئی یار مولوی بناواں گے تو ساڈے بنیانے کی تو کھان گئی نہ تو کوئی معاش نہیں ہوندا. وہ بندے پتہ کی آدن اسی ختمہ دروداں تے جاویے نا تے پرات تے پرات گئی آدھے نے بڑے مولوی کھان دے بہو ہیں. اتو آنا کھوسن کی دوں اتو سڑدا بھی وانا بھی کھان دے بہو ہیں. آپ نے توجہ نہیں فرمائی. گالے میرا چاند تو مولوی بان جا جے تو بھکھا رہ جا میں تو میرا گربان پھاڑ لمی. تو سارے عہدے آلے احتجاج کیتا ہے کدی مولویاں اپنی تنخواہ دا کیتا تے گال کر. مولویاں تنخواہ دا احتجاج نہیں کیتا. انہاں جدو بھی کیتا یا رسول دی عزت واسطے یا صحابہ اور اہل بیت دی عزت واسطے. اسی طرح جی تو پھر سمجھ جاؤ برکت انہاں دے کول ہے قرآن انہاں دے کول ہے اے اسے قرآن دی برکت ہی نے. اور پھر جتنے زیادہ امیر ہوندے نا بچے 2 ہی اچھے آئے علماء دے 1/2 درجن تو گل ہی کوئی نہیں 1/4 درجن پوری درجن کے ہو بڑے ہون میں جٹکا بندہ بلوچالی بولیے تقریر کردہ بیٹھا سنو تو صحیح نہ ہون بڑیا سمجھ ہم اسی طرح جی. اچھا اے دے باوجود کہ 8-10-15 ہزار روپیہ تنخواہ سارے بچے بچیاں دی شادی بھی ہو گئی ہے. اے موڑ خوش بیٹھا ہے آئے بچے 2 ہی اچھے والا موڑ مردہ ودا بھی آئے کی ہویا ہے او کی ہویا ہے. میرا پتر گل لے وے زیادہ پیسے نال گل نہیں بندی زیادہ برکت نال گل بندی ہے. صوفیاء فرماندے نے کسرت نہ بیک برکت بیک. برکت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قرآن اور آپ دے دین اور آپ دی غلامی اور آپ دی خدمت دے بیچ ہے. کیا میں امید کرے ساں کہ قرآن مجید دی برکات حاصل کریں دے راسو. اگو فرمایا فیہ الہدا والنور والشفا. فرمایا اے جڑا قرآن ہے نا اے دے وچ ہدایت بھی ہے اے دے وچ نور بھی ہے اے دے وچ شفا بھی ہے. ساڑی ہدایت قرآن دے وچ ہے
اج قرآن پڑھتے نہیں سجے کھبے تے مڑا دینے اولاداں بگڑ گئیاں بھئی جنہ آکسفورڈ وچ پڑھنا ہے، جنہ الائیڈ وچ پڑھنا ہے، جنہ پنجاب کالج وچ پڑھنا ہے، یونیورسٹیاں دے حال بہاولپور یونیورسٹی مالاکنڈ یونیورسٹی ویکھیا نہیں کیڑے گنگ لتھے پین سمجھ آمدی پئی ہے نا. جنہ اوتھے پڑھنا اوتھے تا عزتاں نیلام پئیاں ہوندیاں ہی نے اور بربادیاں پئیاں ہوندیاں ہی نے. جب کہ ہدایت ہے تو رب دے قرآن دے وچ ہے. قرآن والے پاسے آؤ. مبارکباد دے مستحق نے بال بھی تنان دے والدین بھی. اور میں انہاں نو آکھاں گا تواڈے بچیاں سونا قرآن حفظ کیتا ہے ہن انہاں نو اگے عالم بھی بناؤ چا اے روجا سی. ٹھیک ہے ہدایت قرآن دے وچ ہے نمبر 1. نمبر 2 اگلی گل بڑی توجہ طلب ہی نے سارے بیراواں واسطے. فرمایا والنور اس قرآن وچ نور ہی ہے. آئے ساڈے کئی باڑاں نو آج کل بڑا شوق چڑھیا وا چٹے ہومن دا چٹی چمڑی دا دور ہے نا. آئے منہ سٹ گئی نے کئی جناب حمامہ تے جاندے ہی نے رگڑ رگڑیا پٹ پٹیا چھل چھلیا مڑ مڑیا سپیشل ٹائم لیندے نے مینوں پونا گھنٹہ رگڑ نہیں ذرا موڑ چٹا مصنوعی حسن ترائے دیاڑے تو بعد او جے آجی میں پہلو ہا. اسی طرح جی اللہ دیا بندیا قرآن دے وچ نور ہے. بابے خادم رضوی نو جان دے ہو بابے خادم نو او دے کول نا ایک عالم ای عالم اجے جیندا جے مینوں گل سنائی او ٹر گیا. اس آکھیا بابا اج میں ایک گل تینوں پوچھنا ہے. اس آکھیا دسو. اس آکھیا تو ایڈا سونا کیوں ایڈا سونا یعنی میرا کہنے دا مطلب یہ ہے بھی کریم کیڑا لوشن کیڑا صابن کیڑا وہ بڑے کیڑا پانی استعمال کرنا بابا ایڈا سونا ہے بکدا بیٹھا ہے. بابے جڑا جواب دیتا غور نال او ساکھیا میں اقبال دا بھی حافظ ہاں تے قرآن دا بھی حافظ ہاں. او ساکھیا میں پوچھا سونا کیوں تو آنا میں قرآن دا حافظ ہاں. او ساکھیا تینوں نہیں سمجھ آئی چلیا. او ساکھیا نہیں آئی. او ساکھیا میں قرآن دا حافظ ہاں جتھوں آکھ میں پڑھن نوں تیار ہاں لیکن جدن میں قرآن پڑھنا نا گڈی وچ بیٹھ کے یا گھر تے میں قرآن کھول کے ویکھ کے پڑھدا ہوں. او ساکھیا موڑ گل اٹھائی میں پوچھنا سونا کیوں تو آنا میں کھول کے پڑھنا. او ساکھیا گل جدوں قرآن میں پڑھنا نا تو نیرا میں قرآن نو نہیں ویکھدا پیا قرآن بھی مینوں ویکھدا پیا. جدوں میں قرآن نو ویکھنا تے قاری بن جانا قرآن مینوں جدوں ویکھدا تے میں سونا ہو جانا. اس واسطے میرا چان میرا بھرا میرا سجن قرآن پڑھ تیرے چہرے تے نور آ جائے گا. اور ویسے بھی لفظ وضو دا معنی ہی روشنی ہے. اسی طرح حضرات لفظ وضو ضوء تو ہے ادا معنی روشنی حسن چاندنی چمک. کریمہ نالا پائنٹ ٹائم وضو کر 8 دیاڑے وضو کر کے ویکھ لے. آج جی فوٹو چھیک لیں 8 دیاڑے وضو کر کے نماز پڑھن تو بعد ہی چھیک لیں تو جے کوئی فرق محسوس ہوئے تے مڑ وضو کر دے رہا کرو قرآن دی تلاوت کر دے رہا کرو ویکھ کے پڑھیا کرو. نیرا قرآن نو اسی نہیں ویکھنا اسی ہٹ کے سانو ویکھنا. ہائے ہائے ویکھو گے تو انشاءاللہ تسی خوبصورت ہو جاؤ گے. لیکن ساڑی کو آج کل مڑ سانو جو بندے ٹکر گئے نات خان معذرت دے نال چند ایک کڈ کے باقی بے عمل نقیب حضراتاں دی ایو کیفیت پیران دا تا گنگ گئی لتھا پیا. توجہ ہے انہیں جی گنگ دا لتھا پیا. چند ایک پیر ہیں جڑے ماشاءاللہ داڑھی پوری امامہ شریف نمازی پرہیزگار یعنی پیر دا مطلب ہوندا جڑی تانوں حضور دی پیروی کرواوے. اصل لفظ بزرگی تو ہے بزرگ ہوندا ہی ہو جڑے بزرگاں دا ہوے. سمجھ آ رہی ہے. لیکن آج کل پیر کیڑا ہوندا جڑا بڑے گھر جام پوے. اے کیڑا جی اے بڑا پیر اے چھوٹا اے نکا پیر وچھاڑے والا چان پیر. نہیں توجہ فرمائیں با میں چان نو گرہن لگی ودی انو تلے لاؤ تھوڑی جی میں گرہن ہٹاواں 5-4 بندے ڈلے پائے گئے. دیکھو یار پیرانو میں بھی مننا آپ نو پتا میں حضرت عطار دا مرید ہاں مدنی چینل والے بابے دا اجاں تانوں ممتاز قادری دتا ہے کاشا ہور ہووے نہ ہووے تو یاد رکھو نا پوتر. باقی تین دساں گے
بھئی اس ٹائم کتنے مدرسے مسجداں سارا کچھ اس بابے کام کیتا ساڑھے کئی بندے اکھی نوٹ جاندن حیا کیتا کرو ساڑھے بابے نورانی کام کیتا سلام ہوئے بابے نیازی کام کیتا سلام ہوئے پیر سیال کام کیتا سلام ہوئے تاجدار گولڑا کام کیتا سلام ہوئے علی پور دے بادشاہ کام کیتا سلام ہوئے چورے آلے بابے کام کیتا سلام ہوئے اے ساڑھے باؤ پاک نے کام کیتا سلام ہوئے ساڑھے عبدالستار نیازی کام کیتا سلام ہوئے ساڑھے بابے رضوی کیتا سلام ہوئے ساڑھے ڈاکٹر جلالی کیتا سلام ہوئے بابے الیاس قادری کیتا سلام ہوئے انہاں سارے بابیاں کام کیتا ہے یہ تھے جنہوں گھر کوئی نہیں پوچھتا ہو بھی جناب علی تنقیداں شروع کر دیندہ ہے اپنی اوقات دے وچ بہ اپنے بابیاں نے جڑا کام کیتا انہاں کماں نوں منن دی کوشش کرو توجہ ہے ہون جڑی میں گل جناب دی خدمت وچ گزارش کریندا پیاں ذرا اس بات نوں سمجھیا ہے سانو نات خان جڑے میسر آئے چند ایک بعمل باقی کام فارے نقیباں دا ایو حال پیر تموڑ نہ پوچھو چونکہ انہاں نوں 7 قتل معاف نے لنگری اسی انہاں نوں دینا ہے ہاتھ بھی اسی انہاں دے چمنے سال تو بعد کٹا تے وچھا بھی انہوں ہی دینا ہے تے جیڑا بندہ تیریاں 5 بانگاں دے وے نمازاں پڑھاوے جمعے پڑھاوے می آوے انہیر آوے جھکھڑ آوے مسیت باندھ نہ ہو من دے وے تو اڈا بال جمعے کانچ بانگی دے وے مر جاوے جنازہ پڑھاوے جنازہ تو بعد دعائی منگے قبرستان دفن ہی کرے موڑ سورہ بقرہ دا پہلا تے چھیکڑی رکوع ہی پڑھے تے 40 قدم ہٹ کے موڑ دعا کرے انہوں کچھ نہیں دینا مولوی ہے جناب اور اسے کون دن کچھ خدا دا خوف کرو مولویاں تے تنقید کرنا لے ہو سمجھ آندی پائی ہے کوئی دوسری رائے نہیں مولویاں دے ویچ بھی کئی ٹکر پاڑ ہی نے مولویاں دے ویچ ہی نے درباری مولوی جڑا ایم ہے جناب علی کئی بندے ہوندن مطلب او جناب تقریر کر دن نا ہون بیٹھا پتہ بھی ہے کو پیران دا پوتر بیٹھا ہے ولی ابن ولی کھلا تیرے ہوتے اے ولی ابن ولی ہوندہ اونج کہہ دیکھا یار فلانے آستانے تو اے بھائی جان اور یعنی اللہ اللہ خیر صلی اے ولی ہے او دی داڑی کوئی نہیں نمازہ کوئی نہیں انہوں پتہ کاخدہ کوئی نہیں تو ولی ابن ولی بنا چھڑیا صرف کی ابھی مولوی 500 روپیہ ڈی جاسی انہوں مولوی نو بس ایو جائے مولویاں دیاں زبانہ بھی کینچیاں دے نال آگ دیاں کینچیاں دے نال کٹی جانن خدا دا خوف کیتا کرو اس قوم نے جو مولوی نو دسنا چاہیے ہے پیر سچا سچا ہوئے ہاتھ بھی چوم پیر بھی چوم سمجھ آ رہی ہے اور اگر وہ پیر شرائط دے مطابق پورا نہیں پیر دیاں 4 شرطاں صحیح العقیدہ سنی ہوئے با عمل ہوئے قرآن دا عالم ہوئے اور اس تو بعد انہوں کسی نے اجازت دیتی ہوئے 4 شرطاں پیر دیاں کسے گھر جمن نال بندہ پیر نہیں بندا اینا 4 شرطاں نال بندہ پیر بندا نہ انہوں عقیدیاں دا پورا پتہ ہے نہ پورا با عمل قرآن دا عالم ہے کوئی نہیں پرلے درجے دا جاہل الحمد دا ترجمہ نہیں کر سکدا صرف بڑے گھر جام پہ تو سانو پیر بنا کے بہا لیا محفل دی صدارت پہ کروائیں دے ہو دیکھو لوں مولوی صاحب دی کرسی چھوٹی ہے جڑا عالم دین ہے اور جڑا بڑے گھر جام پہ اور بڑے تو ٹھکا بیٹھا ہے تو ساں نہیں موڑ مینو صدنا مینو پاک ہے جڑیاں گلہ میں چھیڑ بیٹھا ہی نہیں لیکن میں کراں کیا جنہ رسول اللہ دے محراب اور ممبر نو آباد کیتا ہے آج تسی انہاں نو پچھے کری جاندے ہو اور جڑا کسی بڑے گھر جم پیا انہوں تسی چمی چٹی جاندے ہو پتہ نہیں جمن تو بعد انہوں ماں بھی چمیا چٹیا ہاں کہ کوئی نہ جنہوں تو چمی چٹی دیکھو پیری مریدی دا میں قائلہ پیر ہونا چاہیے ہے پیر دے واسطے تیری زبان ترجمہ کرا سچا پیر ہو ہوندہ ہے جہدی ساری زندگی یا فرمان خدا دے مطابق ہوئے یا مزاج مصطفیٰ دے مطابق ہو اگر اس تو ہٹ کے ہوئے ہو پیر نہیں ہاں پیران دے گھر جام پہ آتا کی وہ ساڑھے زیر تے چڑھ کے نچے گا پیران دے گھر جام پہ تو مڑ میں کی کراں ٹھیک ہے پیران دے گھر جام پہ تو کوئی ایسی گال نہیں ہے یہ دا مطلب ہے کہ تسی انہوں پیر تا مرشد تا حضرت تا فلانا تا ڈمکانا وہ تھوڑی جا تلے اللہ انہاں دی گردن دا سریا کڈو جڑا اصلی پیرو دی قدر کرو انہاں مولویاں نو چاہیے دسے اے جڑے جھوٹے بندے نے انہاں دی قدر کرن تو بہتر ہے اپنے پیو دے ہاتھ چوم نہ بھولے آئے کہ دائیں حق نہ سنی جاوے انہاں دے ہاتھ چمن تو بہتر ہے اپنی ماں دے چمن انہاں نو چاہے 2 نمبران دی گال ہے انہاں 2 نمبر بد عمل بد عقیدہ لوکاں نو چمن تو بہتر ہے رب دا قرآن چوم ساڑھے اندر عقیدت پائی جاندی عقیدت
لیکن عقیدت انی نے اکھیں والی عقیدت اکھیں سیٹ ہی تا ہوندیاں جے بندہ قرآن والی اینک لاوے تا قرآن دے وچ ہدایت بھی ہے قرآن دے وچ نور بھی ہے و شفا قرآن دے وچ شفا بھی ہے ساڈی شفا قرآن وچ اسی ہسپتال دھکے ودے کھانے ہیں دیکھو یہ دنیا ہے عالم اسباب ہے میں اس بات دا قائل نہیں کہ تسی کسی ڈاکٹر کو نہیں جا سکتے دوائی لے سکتے ہو لیکن ساڈا یقین و ایقان اگر یہ ہوندا نا کہ شفا قرآن وچ ہی ہے یقین اللہ تے کرو اسی اوتھے دھکے گھٹ کھانے آن سب تو بڑا حکیم ساڈے گھر اور رب دا قرآن ہے اسی یہ کول کدی شفا نہیں لئی اینو پڑھن والا کوئی نہیں یہ تلاوت کرنے والا کوئی نہیں یہ بندہ 20 روپیے دے کے روزانہ اخبار منگا کے پڑھتا ہے کوڑیاں خبراں آئے قرآن فریاں چ ملدا پیا ہے تے ہر خبر تے سچی خبر ہے اینو بندہ نہیں پیا پڑھدا میرا چند قرآن والے پاسے آ یہ دے تیری شفا ہے کیا ہے شفا لیکن اسی شفا والے پاسے ہم دیکھو اے سورہ فاتحہ الحمد شریف یہ نام ہی سورۃ الشفا ہے ہاں یہ نام سورۃ الشفا ہے ام شفا ہے فاتحہ ہے الفاتحہ ہے کتاب ہے ام الکتاب ہے یہ بڑے بہت سارے نام نے دے الحمد پڑھ کے پھوک مار چھڑیا کرو ادھے تو زیادہ کم ویسے ہی ہو جاتا ہے سمجھ آمدی پئی ہے لیکن پڑھن والا بندہ ہونا چاہیے حضرت بابا فرید الملت والدین والحق چشتیاں دا بادشاہ آپ تشریف فرمان تھے آپ دے کول ایک بندہ آیا ایڈا مجمع لگا ضروری تو نہیں نا بھی سارے ساڑھے دانے ہون کوئی ہوندہ ویکھے مولوی صاحب کیا کرتے ہیں ویکھ لو کیا کرتے ہیں باقی جڑے عاشق بیٹھے نے اپنے دلان دی ایمان تو نور ودھاون واسطے وہ بھی سنن لوڑیو بابا صاحب دی محفل لگی ہوئی تھی ایک وچ انہیں بیٹھا میں ویکھاں بابا کی کردا ایک بندہ آ گیا کول آپ دے انہیں آکیا کہ حضور گل ہے میں بڑا غریب ہاں تانوں پتہ ہن میں کر بھی کچھ نہیں سکدا گھروں نکلے دیہڑی واسطے وہ جڑا وچ آ کے بیٹھا 2 نمبر دی گل کردا اے بابے نو ویکھیا نا یا جے کی کردا ہے بزرگ ہے سیدھا بابا صاحب دے کول حضور میں بڑا غریب ہاں دی میری دی شادی ہونے والی مہربانی کرو کو تھوڑا جا کو دعا کو میرا تھوڑا جا سار جاوے بابا صاحب رحمت اللہ علیہ ویکھو دے ہاتھ دے وچ انڈا سی انڈا آپ نے پھت کے نا کل ہو اللہ شریف پڑھ کے انہوں جو زبان لائی نا انڈا سونے دا بن گیا او جڑا بیلی 2 نمبر وچ بیٹھا سکھیا مارو جا پھاس مصیبت نو گیا سے مینوں آج پتہ لگا سونا کیویں بندا چا تگاریاں میری پرالی نکل گئی ہے اے کی بنیا او سکھیا اج سیدھا گھر او زمانی ویکھیا 2 گھنٹے دا منہ چا کے گھر بڑ او سکھیا کدے او سکھیا تو اج تے آ گیا کئی کما کے لایا کدے منہ چائی بنا او سکھیا سونا بناواں گے او سکھیا آئے منہ تے سونا تینوں میں چنگی طرح جا مڑ سوانیاں تو کیسے لکی ہوئی ہوندی او سکھیا پر باندھ رہو چل کے تگاری چاہ تا کام کر او سکھیا کی ہو گیا جلدی کر انڈے لائے او سکھیا انڈے لائے کیا مطلب او انڈے لایا او سکھیا چنگی گل ہے کام کر لا میں میرے کولو کوٹ کھاویں گا او سکھیا نہیں آج میں تینوں سونا بنا کے بھی کھائنا اس کی 2-4 انڈے لائے آندے او سکھیا بنا سونا ذرا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد این کر کے انڈے دا انڈا او بی بی آ کے تینوں خیر ہے ہل تو نہیں گیا اس آخیا نہیں ہلیا تو نہیں پر دوبارہ ٹرائی اگین پہلو تھوڑی جی کو تیزی بیزی ہو دوبارہ موڑ کول اللہ یہ بلا پا کتوں 3 باری موڑ اس گھوٹنا چاہ لیا اس آخیا مینوں گل دس کی مسئلہ ہے وہ جناب جدو رولا سنیا نا تو سارے بندے کٹھے ہو گئے وہ آخر لگا یار آج میں بابا فرید صاحب دی مجلس سے گیا تو اتنے انہیں جناب علی کلو اللہ پڑھ کے تنڈے نو زبان لائی تو سونے دا بن گیا تو میرا نہیں بنتا پہ ادو بابا صاحب تشریف لایا فرمایا گل وے قرآن وہ ہے زبان فرید علی لایا تا چاستتا بن سی توجہ ہے اس واسطے کئی زبان بناؤ جڑی زبان ہوئے قرآن پڑھے پھر اس دی تاثیر آ جاوے اے ہے قرآن اے ہے دی عظمت اور اے ہے دی ہدایت نور شفا لا تنقضی عجائبہ فرمایا اس قرآن دی برکت کدی نہیں مک سکتی اے قرآن دی برکات تواڈے سامنے اے تانوں پتہ ہے پچھلے 1.5 to 2 مہینے پہلے امریکہ دے وچ اگ لگی آئی لاس اینجلس دے وچ سارا شہر سڑ گیا اوتھے مسجد نو اگ نہیں لگی پتہ تانوں اس گل تسی گوگل سرچرو کر کے ویکھ لو مسجد نو اگ نہیں لگی
وجہ یہ مسجد وچ قرآن ہے. میرے نبی فرمایا قرآن دے معجزے قیامت تک واضح ہوندے رہ جا. کتنا کتنا پاکستان ہے سیلاب آیا, زلزلے آئے, بڑیاں بڑیاں جگہ کوٹھیاں ہوٹل گر گئے, مسیتاں بچ گئیاں. جاؤ اگر تہاڈا کوئی کشمیر دے وچ جانو ہے تو فون کر کے پوچھو جی اتاری دی گل سچی ہوے تے من ونجو کہ قرآن اج بھی اپنی برکت رکھدا ہے. قرآن اپنی برکات واضح کردا رہندا ہے. اس واسطے میرا چند قرآن دی برکت نو حاصل بندے او ہیں جڑے قرآن پڑھدے بھی ہیں تے پڑھاندے بھی ہیں. اپنے علاقے کسی اور بندے نو انعام دے تو بہتر نہ پیا سمجھی, ورنہ رسول پاک نے جڑی ونڈ کیتی او دا تو خلاف کردا پیا ہے. رسول پاک نے معاشرے ونڈے کیتی ہے, سب تو بہتر قرآن پڑھن پڑھانا والا ہے. اور تسی آج کسی ہور نو اپنے تو بہتر سمجھدے ہو. تسی آج انہاں علماء دے اوتے کسی ہور نو مسلط کر دے ہو. بہتر قرآن پڑھن پڑھانا والا بندہ ہے. سمجھ آمدی پئی ہے کوئی نہیں آمدی پئی؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ دی تعلیم دے مطابق اے جمع ادھر وکھیا ہے ذرا قرآن جدو پڑھنا میں قرآن دے کچھ حقوق ہیں میرے نبی دی تعلیم دے مطابق. سن لو پہلا حق, قرآن نو جے لے ہاتھ لاونا با وضو ہو کے لاونا ہے. بے وضو بندہ قرآن نو ہاتھ نہیں لا سکدا. سورہ واقعہ اللہ رب العزت نے ارشاد فرمایا لا یمسہ الا المطہرون. فرمایا قرآن نو پاک بندہ ہاتھ لا سکدا ہے, پلیت قرآن نو ہاتھ لا سکدا. با وضو ہو کے قرآن نو ہاتھ لانا ہے, بغیر وضو تو نہیں لانا. انہوں کھول کے نہیں پڑھ سکتے تسی اپنے ہاتھاں دے نال. اگر وضو نہیں زبان نہیں پڑھ سکتے ہو. یاد رکھ لو پہلی بات قرآن دا پہلا حق ہے وضو کر کے انہوں ہاتھ لا. دوسرا حق فرمایا زندگی دے وچ ایک باری کسے صحیح العقیدہ سچے سچے عاشق رسول بندے دے کول صحت لفظی دے نال قرآن پڑھ. انہوں چوپ ہو گئے بھی کیا آدھا بیٹھا ہے. حروف دی ادائیگی, صحت لفظی, مخارج, قراءت, تجوید دے نال. ان کئی بندے آدھے ہیں استاد جی گال تو تھوڑی ٹھیک ہے تسی تا دو ہاں ایسے کرو عین ایسے کرو. میں بڑھڑا ہو گیا میرے کول تو ہن لفظ نہیں نکلتے. میں کہا میں نہیں مندا. اگے کیوں؟ میں کہا پہلی گل قرآن دا معجزہ ہے جیڑا بندہ جیڑی عمر وچ پڑھے او دی زبان تے چڑھدا ہے. اگے کیوں؟ میں کہ اللہ قرآن وچ فرمایا ہے. توجہ ہے اے رحمان تو پہلی سورت پڑھ کے ویکھو. رحمان تو پہلی اللہ فرماندا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِّرٍ. فرمایا سا قرآن تواڈے واسطے سب کھائی بڑا کر دیتا ہے. چٹا ان پڑھ الف نو کلی بے نو کرلی آکھنا وہ بھی قرآن پڑھے پڑھ بیندا حافظ بن بیندا ہے بلکہ انا حافظ بن بیندا اور ایڈا پکا بندا ہے. بندے ہن ڈلے پے گئے میں ویکھن ٹائم بڑیا اجن تا سارے 38 منٹ ہوئے تے تساں ڈلے پے گئے ہو. خیر تے نہیں این تے نہ کرو. میں بات عرض کردا پیا جس عمر قرآن پڑھ قرآن زبان تے چڑھدا ہے جویں لہجہ اپنا آندا ہے. اے جے میں ادھر بھی کہ نہیں جی ساڈی زبان تے نہیں چڑھدا. میں کہ میں نہیں مندا کہ کیوں. میں کہ پہلی تے گل ہے قرآن دا معجزہ ہے اعجاز ہے کہ ہر زبان تے آسان ہوندا ہے میرے اللہ نے فرمایا. دوسری گل ہے یہ لے تسی گل ہی کٹ دیو او لے تے بڑے ٹیٹ ٹیٹ لفظ کٹ دیو تے حروف دے ادائیگیاں تے مخارج یعنی جیڑی گال کڈنا ہے او اوتھوں بھی 2 ہاتھ اگے جاندی ہے. اس لے تیرے لفظ بڑے ٹائٹ ہوندے نے. او لے تیری زبان نہیں تھڑک دی. او لے تیرے ترٹیو دند انہاں دے وچ لفظ نہیں پھس دے. جدو قرآن دی گل ہوے اولا نہ پھس ویندے. بیٹھو میرے بھائی اس گل نو سمجھن دی کوشش کرو. قرآن مجید پڑھو اے کہنا کہ میرے دانت نہیں تو فلانا نہیں تو ڈھمکا. حالانکہ تیرے دانت نہیں پڑھ اے تیریاں گلاں نو ایڈے دانت لگے ہوئے نا. داند دے نال بندہ چاک مریندا ہے. ہن تیرے داند کوئی نہیں تیریاں گلاں چاک مریندیاں. یقین اللہ تے کرو. قرآن پڑھ حروف دی ادائیگی. میرے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا رب قارئ للقرآن والقرآن یلعنہ. فرمایا بڑے قرآن پڑھن والے ایو جے ہی نے جڑے قرآن پڑھ دن تے قرآن نال تے لعنت پیا کردا ہے. کہ چپ ہو گئے نا. اور نبی سونے صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن پڑھن والا اس نیت دے نال پڑھدا بے میں قرآن پڑھدا بیٹھا حالانکہ قرآن اس تے لعنتاں گتدا پیا ہے. اے دا کیا مطلب ہے؟ اے دے 2 مطلب علماء نے بیان فرمائے. پہلا مطلب یہ ہے جڑا قرآن پڑھے پر قراءت دے اصولاں دے نال نہ پڑھے الفاظ دی ادائیگی درست نہ کرے
سمجھ آئی؟ او دے اتے قرآن لانتاں کریں ہی نے، الفاظ دی درستگی کرو، اے قرآن حضرات دے کل باؤ انہوں نے سانو قرآن پڑھاؤ، سمجھ آئی ہے؟ اور دوسری بات، جیڑا قرآن پڑھ کے قرآن دا غلط مطلب اور مفہوم بیان کر کے تفرقہ بیان کرے، نہیں توجہ، او دے اتے ہی لعنت ہندی ہے بھی قرآن ہو رہا دا پیا، تو ہو رہا دا پیا، سمجھ آمدی پئی ہے؟ یہ دنال قرآن دا اصل معنی مفہوم اور مراد انہوں بدل دیتا جائے، پڑھ دے قرآن مطلب غلط بیان کر دیں، توجہ ہے؟ انہاں دے اتے بھی لعنت ہندی ہے بھی قرآن پڑھ کے غلط مطلب بیان کیتی جان دیں۔ مثال دے طور تے سورہ مدثر دے وچ اللہ پاک نے فرمایا فما تنفعهم شفاعت الشافعین، فرمایا کوئی بندہ انہاں دی شفاعت نہیں کرے گا، مرزا اینڈ کمپنی یہ سارے آدن ویکھو جی اللہ نے آکھیا کوئی شفاعت نہیں کرے گا لہذا شفاعت ہونی کوئی نہیں۔ قرآن پڑھیا سو، سورہ مدثر پڑھی سو، آیت دا نمبر دسیا سو، اور ترجمہ پڑھ کے دسدا پیا کوئی شفاعت نہیں کرے گا، مفہوم بدل رہا کیوں؟ باقی آیتاں بھی پڑھ، آیت الکرسی چ اللہ نے فرمایا من ذا الذی یشفع عندہ الا باذنہ، فرمایا کون ہے جڑا شفاعت کرے گا؟ فرمایا کوئی نہیں کر سکتا، ہاں اللہ جنوں اجازت دے گا وہ شفاعت کرے گا۔ انہیں ایک آیت پڑھی ہے تو اتھو ہی جناب غلط مطلب بیان کردہ پیا، اگر شفاعت نہیں ہونی تو میرے نبی نے کیوں فرمایا؟ فرمایا جڑا بندہ حج کر لوے قرآن و سنت دے مطابق، فرمایا او اپنی قوم دے 400 بندیاں دی شفاعت کر کے جنت لے کے جائے گا۔ یہ شفاعت ہے ہی کون نہیں تو میرے نبی فرمایا کیوں ہے؟ بیٹھے ہو بھائی، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ حافظ بن جاوے وہ اپنی قوم دے 10 بندیاں دی شفاعت کر کے جنت میں لے کے جاوے گا، تے یہ شفاعت ہے ہی کوئی نہیں تو مڑ کرے گا کون؟ میرے نبی کو پوچھا گیا حضور کتنے بندیاں دی شفاعت اسی قیامت والے دیہاڑے کرنی؟ تو میرے نبی ہے نہیں فرمایا مینوں کی پتا، مینوں دل میں غیب کوئی نہیں یا میں شفاعت ہے نہ، میرے نبی نے فرمایا غیباں تے خبردار آئی انی اشفع یوم القیامت لامتی لاکثر مما علی وجہ الارض من شجر و حجر و مطر، فرمایا اتنے لوکاں دی شفاعت کرے ساں اتنے تواڈی دنیا تے درخت نہیں، اتنے درختاں دے پتے نہیں، اور اتنے بجری دے روڑے نہیں جتنے نو بخشوا کے میں محمد جنت دے اندر لے کے جاؤں۔ اور لوئیاں جو ہاتھ کٹ کے بولو ذرا سبحان اللہ پیار، جزاک اللہ حق جاری یا علی تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، سبحان اللہ۔ توجہ ہے پوتر موبائل جے بھائی پا جلدی کر، تقریر بڑی مانگی ہے تواڈے بچیاں واسطے بڑی ضروری ہے، سمجھ آ رہی ہے؟ اور سیالوی ساؤنڈ والے نے لائی ہوئی ہے گل لے لوے آج تقریراں اس غریب دے بھی کوئی باڑاں دا ٹکر بن جاسی ہے، سونی ریکارڈنگ کریں دا، اللہ برکت عطا فرماؤس۔ اب بیٹھے ہو ترکڑے ہو کے بہت جڑی جناب دی خدمت میں گزارش پیش کریں دا پیا، سمجھ آئی ہے؟ تو دیکھو قرآن دی آیت پڑھی ہے، قرآن پڑھ کے انہیں امت نو شک کے چھپا دیتا ہے، قرآن پڑھ کے مسئلہ غلط بیان کیتا ہے، اسے واسطے میرے رب نے فرمایا، اللہ پہلے سپارے فرماندہ یدل بہی کثیرم ویہدی بہی کثیرا، فرمایا بہت سارے بندے قرآن پڑھ کے گمراہ ہو جاندن اور بہت سارے بندے قرآن پڑھ کے ہدایت پا جاندن۔ قرآن پڑھ کے بھی کدی کو گمراہ ہوندہ ہے؟ بولو، میں کیا میرے رب نے آکھیا ہوندہ ہے؟ اے دی جیندی جاگ دی مثال آئے مرزا مردہ بیٹھا ہی نے، سمجھ آمدی بھئی ہے؟ پڑھدا قرآن ہے، پڑھدا حدیث ہے، مطلب غلط بیان کردہ ہے، سمجھ آمدی پئی ہے؟ مطلب جدو غلط بیان کیتا قرآن دا معنی مفہوم بدل دیتا، ہن اے تسی آکھو گے مڑ اللہ نے اے کیوں آکھیا بھئی کسی دی شفاعت نہیں ہونی، مڑے دا کی مطلب ہے جڑا سورہ مدثر دے وچ ہے؟ باقی تے چلو آیتاں ہیں بھئی شفاعت ہونی، نبی پاک بھی فرمایا، تے مڑو قرآن دی آیت دا کیا مطلب ہے؟ میں کہ اے تینوں مرزا تے نہیں دسے گا، اے تینوں عالم دسے گا، کیوں بھئی فرانس سیٹان بھی عالم دسے گا بھی یہ دا کیا مطلب ہے؟ ہنے دا جواب سنو، میں باوضو بیٹھا تسی قرآن ہون لے آؤ، میں تنوں پچھلیاں آیتاں بھی پڑھ کے دکھانا تا اگلیاں پڑھ کے دکھانا۔ پچھلیاں آیتاں وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ حَتَّى أَتَانَا الْيَقِينُ فَمَا تَنفَعُهُمْ شَفَاعَةُ الشَّافِعِينَ۔ اے دے پیچھے گال پتہ کہ دی گال کافراں دی ہوندی پئی ہے، وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ دی تفسیر، او جدو اللہ کافراں نو جہنم میں سٹے گا نا تے پوچھا جائے گا کیوں جہنم میں پئے ہو؟ او آکسن یار اسی نا بڑا مذاق اڑاؤندے ہوندے سی دین والیاں دا،
بڑی تذلیل کردے سی دینی بندیاں دی، شک پیدا کرنا اور شکی مزاج بندیاں دے کول باندے مرزا اینڈ کمپنی دا ذکر آ گیا ہی نے وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ اسی کمینہ صفت بندے دے کول باندے جڑا قرآن دا مطلب بدلدا حدیث دا بدلدا، اس واسطے اسی جہنم میں چاہے ہیں وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ اور وہ اکثر اسی جہنم میں اس واسطے اسا قیامت نو کوئی نہ سے منن دے، قیامت نو منن واسطے ضروری ہے کہ قیامت نو منو تے تا مسلمان ہو، اگر قیامت دا انکار ہے تے کافر ہو۔ اللہ فرماندا اچھا تسی دین شک پیدا کر دیا ہے، غلط گلاں بیان کر دیا ہے، مذاق اڑان دیا ہے، قیامت نو نہیں مندے، تواڈی شفاعت کیا نہیں کرنی، تسی تے کافر ہو۔ گل ہوندی پئی ہے کافراں دی، گل ہوندی پئی ہے کافر دی شفاعت نہیں ہونی، مرزا ایویں کافراں دا ماما بڑیاں ودا ہے۔ تو میں کہا میرا پتر ہر بندے نو اپنی برادری چنگی تے ہوندی نا، وڑ گیا ہے نا وچ، آتا نہیں جی قرآن دا شفاعت نہیں ہونی، کوئی شفاعت نہیں۔ میں کہا واقعی نہ تیری نہ تیرے نانکیاں دی، تیرے بڑکیاں دی بھی کوئی نہیں ہونی، رہ گئی گل ساڈی۔ والضحیٰ دی تفسیر چاہ کے پڑھ، روح البیان دے وچ لکھیا ہے سیدی و سیدنا حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے کول پوچھا گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے بارے اے سورہ والضحیٰ ہے، والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی، ان قریب تانوں اتنا دیواں گے کہ اے حبیب تساں راضی ہو جاؤ گے۔ تے فرمایا اے دسو بھئی تساں سنیا ہے یا تانوں کو علم ہے کہ حضور کیویں راضی ہو سن؟ امام جعفر صادق کا کہ ہاں میں سنیا اپنے باپ کول، میرے باپ نے سنیا اپنے باپ کول، وہ دے باپ نے سنیا اپنے باپ کول، انہاں سنیا نبی کولوں۔ کیا نبی کیا ہے؟ میں اس سیلے تائیں راضی نہیں ہونا جس سیلے تائیں نمانیاں دی شفاعت کرا کہ جنت چلا لے۔ ہاں تا چاہ کے بولو چا مدینے مان کے کھڑی ہو بڑھیا، توجہ ہے اس واسطے تو آنا شفاعت ہونی کوئی نہیں، والضحیٰ پڑھ۔ او جڑا اللہ نے آکھا نا شفاعت نہیں ہونی، او کافراں دی نہیں ہونی، تو کافر ہیں۔ تے باقی ایدے ویکھ ایک اور آیت پڑھا 15ویں سپارے جو اللہ فرمایا عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، فرمایا محبوبان قریب اسا تو مقام محمود عطا کرنا، ایسی جگہ جہدی تعریف ہی تعریف ہے، پیچھے گل ہی اور کوئی نہیں۔ نبی سونے کو پوچھا کہ جڑے تھکے بیٹھے ہو بولو، گل نیڑے لگی کھلوتی ہی نے، تواڈی چوپ مینوں آدھی ہے بھئی ہن بس، اے میں تانوں صحیح دستا پیا ہی نے۔ کئی بندے اجن تک نہیں بولے جی میں کو امانت رکھ گیا، بولی نہ خیانت ہوندی ہے کدائی، بولیا کرو۔ پوچھا گیا مقام محمود کیسا ہے؟ میرے سونے آقا فرمایا اے قیامت والے دیاڑے اللہ نے او مینوں مقام دینا ہے جتھے کھلو کے میں تواڈی شفاعت کرنے۔ ان کو سمجھ آئیے کوئی نہیں آئی آپ حضرات نو؟ بہت سارے قرآن پڑھنا، قرآن لعنت ناتھے کردہ پہ ہے۔ ایک کوئی جڑا قرآن دے لفظ صحیح نہیں پڑھدا او دے تے بھی لعنت ہے، ایک کوئی جڑا قرآن دے لفظاں دا مطلب بدلدا بیٹھا بیٹھے ہو۔ اس واسطے قرآن بھی صحیح پڑھو اور قرآن پڑھ کے دا معنی مفہوم صحیح بیان کرو، غلط نہ بیان کرو، امت میں تفرقہ نہ پیدا کرو، نبی دیاں شانہ نہ گھٹاؤ، اہل بیت اور صحابہ دیاں شانہ نہ گھٹاؤ۔ جی قرآن چاہ لکھے وما جناب قرآن دے وچ ہے کہ آپ تو بشر ہیں، آپ کو تو علم غیب نہیں ہے۔ میں کہا ادیاں آتا پڑھنے اگلی کہیں پڑھنی ہے؟ شرم اور حیا کرنی چاہیے جناب۔ عزیزان گرامی اس واسطے انہاں بندیاں تے لعنت ہوندی ہے جڑے یہ تقریراں کر دین۔ قرآن پڑھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے جیسا ثابت کر، قرآن پڑھ کے نبی دل میں غیب دا انکار کر دین، قرآن پڑھ کے نبی پاک دی شفاعت ہے، سارے لعنتی نے۔ اس واسطے تے ڈکوڑے منہ ہیں، سنی دی باہیں چھوٹی دوڑی ہوئے ویکھن والا تے ہوندا ہے نا، دل نہیں تے عشق لئی ودا ہے۔ سچی گل دسیندا پیا۔ اس واسطے میرا چن قرآن مجید اس لعنت گھلدا ہی نے۔ آئے دو بندے دس صحیح نے، ایک جڑا قرآن صحیح نہ پڑھے اور دعا مرزا اینڈ کمپنی۔ توجہ ہے، تھکے تو نہیں بیٹھے؟ ہاں اے مرزے دا سپیشلسٹ میں ہی اے دا جی میں جوڑ کے میں آپریشن کیتا ہے، او ہتھیار کسے کو ہے نہیں کوئی نہ۔
بس وہ پاکستانی پوری دنیا جی کو ڈاکٹر ہے جنہیں دا علاج کیتا جی میں کرنے دا حق آئی ریما کہا سی دیتا سی بابے شاہی کوئی نہیں میں کہا جی میں تیرے پلے کا سا چھڑ گیا تو گل ہوئی نا میں کہتا گل نہیں کوئی نہیں اللہ اکبر توجہ میں ادھر دا میں علاج کرتا رہا تو ساتھ رکھڑے رہا کرو کلیپ چھوٹے جائے حضور یہ کیا ہے اس کو سن کے کیا کرنا چاہیے میں کہا غیرت دی گولی تینوں کھانی چاہیے اور کچھ بھی نہیں کرنا چاہیے کیوں حضور ہے تینوں غیرت دی گولی کھانی چاہیے اور تینوں کی کرنا چاہیے اور تو اور کچھ نہ دیکھ پیر سیال دے روزے دے گنبد ویکھ تیرا مسئلہ حل ہو کچا مار دے ہو ساری حیاتی ہوگی پیران دے ناتے کھان دیا آج بابے شاہ کوئی نہیں اگر بابے دین نہیں پھیلایا تو مرزے دے پیو پھیلایا یہ بابے ہی سن جنہ دین دا قلعہ ٹھوکیا مرزے نو تکلیف ہے جی میں رنجیت سنگھ دا پوتر ہوندا ہے بھئی ساڑی ساری دکان بابے منجا کٹی ہے ہر کہتے میں کسی کی دکان نہیں چلنے دوں گا بابے آنے دی دکان گلی چو نکلنے دیتی نہیں کیوں حضور وہ بھی چھات دے اتے بھی ایتھائیں بھوکو یقین اللہ تک کئی بڑے بڑے کوٹھیاں آڑے کتا چھاتے بنے ہوندے بھوکو خدا دے بندے ہو اسے اے میدان عمل دے وچ اسی پھرنے ہیں ہر فتنے دے گریبانے چ اسی ہاتھ پایا ہے اللہ دے حکم دے نال اندرونے ملک بیرونے ملک ہر جاتے جانے جتھے جانے اللہ دی قسم لوگ صرف اپنے ہاتھ نہیں اپنی اکھاں بھی چھا دیندے نے اے او بندہ آ گیا ہے جنے آ کے سانوں دسیا مسلک کی ہوندا ہے سنیت کیا ہوندی ہے اے قوم پیار کر دی ہے یار انہاں نوں کوئی دسنا چاہیدا ہے کسے نوں پیڑ ہوندی ہے اپنی پیڑ دا علاج کرا واہ بھائی واہ یا دیکھو نا یا دلیل دے ہو بھی اے بابے نے اے نقصان کیتا ہے اے دی دلیل ہے اے بابے نے اے دلیل کو نہیں ہاں بابے شاہی کو بابے شاہی ہوں تیرا ابا کو نہیں میں کی کراں کمال علی گل اے کیڑی گل دلیل کو ہے کوئی نہیں بس ہائے گال دور نہ ٹر جا تھکے تے نہیں بیٹھے قرآن مجید برہان رشید پڑھنا ہے نا صحت لفظی دے نال اور اس تو اگے حدیث اور پھر اصلاح دی گل میں جناب دی خدمت میں گزارش پیش کیتی ہے ہن آ جاؤ ذرا اگلا رنگ قرآن مجید سال دے وچ ایک واری پڑھیا کرو بھی قرآن دا حق ہے جڑا سالانہ ادا کرنا ہی نہیں نبی پاک علیہ السلام ہر سال قرآن مجید برہان رشید جبرائیل پاک نو سنا دے ہوندے سن وہ نبی ہو کے سال قرآن پڑھے جے دے اوتے نازل ہویا ہے اساں کیوں نہ پڑھیے پڑھ سو قرآن پڑھنا ضروری ہے اسی قرآن پڑھن تو بہت پیچھے میں تنوں صحیح دسدا پیا رمضان آمدا پیا نا میرا خیال ہے زیادہ تو زیادہ رہ گئے زیادہ تو زیادہ تے 10 دن رہ گئے یا 9 دن اللہ خیر دا برکت دے سمجھ آ رہی ہے اللہم بلغنا فی رمضان اقوامین اے دا مطلب ہے یا اللہ سانو رمضان تے اپڑا سمجھ آ رہی میری بات رمضان دی برکت ہی اپنی ہوندی 3 روزے ہونے نے انشاءاللہ 29 بھی ہو گئے سانو وارے نے ہاں ہاں نبی پاک فرمایا چاند ویکھو 29 تے ہو جاوے تاں عید کر لو 3 تے ہو جاوے تاں کر لو اللہ اللہ خیر سان دا مسئلہ کوئی پہلو فواد چودھری چاند چڑھیندا اسی ستے پہ اندر رات 11 بجے چاند چڑھ جاندا میں کیا ہن نہ چڑھ سی ہن نہ چڑھ سی سائیاں تہاڈا چاند انج دا بوڑیا اے بلا کمپنی اینو بابے خادم دی بد دعاواں لے گئیاں آج بھی یہ توبہ کر لوے یقین کرے دے کئی کام بہت چنگے نے لیکن توبہ تو کرے نا لیکن آج کل دا پٹھان ہوئے تے اکل ہوئے اے پٹھان احمد رضا ورگا ہوئے تے تا چا سمدھیے نا اسی طرح جی اس واسطے آج کل دا کیا وے دران دے سانو ہی پائے جاندن مڑ دلیل ہوندن ہو وہ میرے بھائی گل ہے غیرت ہونی چاہیے بندے دے اندر گل دور نہ ٹر جائے میرا چن روزانہ دا ایک سپارہ پڑھو عید 3 روزے مکے نہیں تو قرآن مکے عید پڑھن دی بھی چاس آوے مبارک دیون دی بھی چاس آوے تے لمن دی بھی چاس آوے قرآن پڑھیا ہے روزانہ دا ایک سپارہ ساڑیاں ماما بہنا کی دائیں سننیاں بیٹھے نو بھی قرآن پڑھن انہاں دا کوئی انتظام کیتا ہویا ہے کیتا کرو انتظام کسی جگہ تے نا
انتظام کیتا کرو. آمنے والے بولیں دسیا کرو. عورتیں بھی سن رہی ہیں انہوں دی اصلاح دی بھی گل کر کے جاؤ. بہت ضروری ہے اصلاح انہوں دی. ایک مرد سیکھ گیا تو ایک کو مرد ہی سیکھیا ہے. ایک عورت سیکھ گئی پورا گھر سیکھ گیا. اور ایتھے ادھے بندے ہو جڑے صرف چس لمن آئے بھئی تاری گل کردا بس سواد آ جاندا ہے. ان عمل شمل کوئی نہیں کرنا. یہ میں تمہیں دسدا پیا ہی نے چساں گھٹ لائے عمل بھی کر. میں پتا تسی بڑیاں چساں لیندے ہو میں ڈاڈا چان ہونے لیکن میرا چان اچھی بات ہے. چلو عقیدہ تو فیٹ لئی بنا ہے لیکن میرا چان ہے عمل والا پھول بھی تیرے اتنے لگنا چاہیے. عمل والا پھل بھی تیرے اتنے لگنا چاہیے. چاہ سے سویرے فجر دی نماز ٹائم ہے مسجد بھری پئی ہوے نمازیاں دے نال. ہر نماز ٹائم مسجد دے اندر رش لگا پیا ہوے نمازیاں دا. قرآن دی تلاوت کرنا. رمضان آندا میں ترائے قرآن مسجد تے رکھن. میں کہ قرآن تو پہلو ترائے 100 پین جو یہی تو قرآن نہ رکھ. ترائے بندے پھات کے لایا انہوں نے آخ جڑے پین وہ پڑھیے. قرآن پڑھنے والے بندے لے کے آؤ یار. اس واسطے قرآن مجید برہان رشید اے سمجھو کہ تواڈو اے تقریر دا میں سبق اور گزارش اے ترلا پا کے جاندا پیاں. اپنے پنڈ دے وچ ایک نماز دی تحریک چلاؤ. دعا تلاوت قرآن دی تحریک چلاؤ. کیڑا کیڑا چھوڑ جوان بندہ ساتھ دے سی ذرا کوشش کر کے. اللہ تو انو برکت دے وے. نیت کرنے دے نال کچھ بھی نہیں ہوندا کہ یاد نے میری اجے پکی کوئی نہ. میں کہ باقی تو ساریاں پکیاں لئی بنا. اس واسطے نیت کرو نماز بھی پڑھو. آپ بھی آؤ اپنے بچیاں نو بھی سارے دوستاں چجنا نو. اور اس تو بعد قرآن دی تلاوت. یار خدا دنا ذرا قرآن دے نیڑے آ کے تو ویکھ نا یار. میرے نبی نے فرمایا جڑا قرآن دی تلاوت کرے وَأَقَامُ الصَّلَاةَ اور اس تو بعد نماز پڑھے. اے پوتر موبائل چوں نکل کے میری گل سن سے. یہ بھی گتی یہ بچ اس تینوں باہر کوئی نہیں تقریر سن بہو اتری شے. یہ بھی گل ہوں ادھر میری آنکھ چاک پا کے میری گل سن. پتہ نہیں کیڑی گل کروں منہ نماز والی. ادھر لکھیا ہے آج کل دے جڑے 2 نمبر پیر ڈبے پیر بھنگی چرسی نشئی سمجھ آ رہی ہے. اے داندا دے بجاؤ خسریاں دے نچاؤ میلیاں دے لواؤ بیبیاں دے کولو گوڑیاں دے گھٹاؤ لکی رانی سرکساں دے لواؤ. اے جڑے 2 نمبر پیر آئے کتیاں دی لڑائی کراؤ چاٹاں دی کبڈیاں دے کراؤ. اے پیر ہوندے شیطان نے. اے پیر کتوں آ گئے؟ جڑے بندے دا مزار ہے وہ ساری ایت کتے لڑائندا رہیا چاٹا مریندا رہیا ہے. بولو او جا پیا. اے پیچھے کی ہوندا پیا؟ او گڈی مشین آ گدی نشین گڈی مشین آتا پیا. تینوں شرم نہیں آؤں تو پیچھے کی کردا پیا؟ بزرگاں دیا کتاباں کھول کے پڑھ کے سناؤ. بزرگاں نے توحید کیویں بیان کی تھی رسالت کیویں بیان کی تھی صحابہ دی عزت کیویں اہل بیت دی عزت کیویں عمل کیویں کیتا ہے انہاں جہاد کیویں کیتا ہے قرآن کیویں حفظ کیتا ہے. یہ پڑھ دے کوئی نہیں. یہ تے پیچھے میلے لگے کھلوتے ہیں. ساڈے اگے بزرگ ہوندے کروڑ لا لی سن. میں کہ کروڑ کی ہوندا ہے؟ کہندا جی دریا سندھ کھلو کے کروڑ باری قرآن پڑھیا سن. ہسٹری پڑھو بعد آ سورہ مزمل پڑھی کروڑ باری. میں کہتا ہوں تو کروڑ نام پہ گیا حالانکہ اصل نام انہاں دا ہو رہے. آئے بابا 18,000 اے جڑا دریا چنا تے راوی کٹھا گزردا پہ وچ کھلو کے 18,000 واری قرآن پڑھیا سن. اے ساڈے بابیاں دی ہسٹری ہے. سمجھ آ رہی ہے؟ او اگے چلے جاؤ شاہ کوٹ دے کو بابا 9,00,000 ہی کھلوتا ہی نے 9,00,000 واری زندگی وچ قرآن پڑھیا سن. اے ساڈے بابیاں او قرآن پڑھ دے رہے پیچھے کتے نچدے پے. کھوتیاں دی تے گھوڑیاں دی ریساں پیاں کتیاں دی ریساں پیاں ہوندیاں. کی کردے پے ہو؟ اپنے پیراں تے کواڑا تا ماریا ہی نے تو مڑ مرزے تے بھوکڑا نا بابے جائی کوئی نہیں. ایہو جے وگڑیاں اولاداں نے آ کے اپنے پیو نوں بدنام کیتا ہے. نہ بولے سو تو سا. اس واسطے خدا دا خوف کرو. جیڑا بندہ جڑے دربار تے بیٹھا ہے اپنے بزرگ دی کتاب پڑھے. جیڑا بندہ جڑے دربار تے بیٹھا اپنے وڈکے دی کتاب پڑھے. جویں انہاں زندگی گزاری اونج گزار. ہاتھ چمویندا پیا انہاں دے نا تے میں فلانے دا پوتراں تے عمل کریندا پیا آئے گلی دے چھوکریاں ورگے. عمل تیرا ساڈے بچیاں تو بھی بھڑا ہے تے ہاتھ چمویندا پیا کہ میں فلانے دربار والیاں دا پوترا ہوناں. جے دے نام تے عزت کمائی نا او دے نام والا عمل بھی کر. اصل ہے مسئلہ ہے. میرے عزیز میرے دوست میرے بھائی میں جڑی بات عرض کردا پیا اے جڑے ڈبے پیر ہوندے نے اج کل نمازاں نہیں پڑھدے. اگوں پتہ کیا دن پڑھنا تو مولویاں دا کام ہوندا ہے. تے میں کہ جناب اور سکھ ہوندے
जे पढ़ना मौलवियां दे कामयाब पूरी सिख होंदे न आखे के मतलब तो मैं तू की आखना चाहना आखे मैं पढ़ता नहीं मैं तो कैम करदा हूं आए आजकल नवा ड्रामा आदन ना मैं पढ़ता नहीं मैं कैम मैं क्या कैम दे आ पुत्रा पूरा ए जरा तैनू मां ना समझ आया भी नमाज पढ़नी नहीं बस कैम करनी है ये नबी पाक ने क्यों नहीं कैम की थी वो तो पढ़ते रहे जिंदा बंदा मेरे नाल बोले जिन्होंने नहीं समझ आई ना बोले सहाबा कराम 1.25 लाख उन्हें सारियां पढ़ीए कैम वाली गल असल कायम दा मतलब ये है नमाज छुट्टे ही ना असल कायम दा मतलब ये है कि छुट्टे ही ना ते पढ़ी वे भी जमात दे नाल ए कायम दा मतलब है तू अपना नवा मतलब कड्डी खलोता है नहीं पढ़ना मौलवी है मैं कायम कीती है ते मैं कहा इमाम हुसैन ने करबला दे विच पढ़ी हां को दिमाग खुलिया कि नहीं खुलिया एवं 2 नंबर पीरां दी गल्लां च आ जांदे हो जब बंगी चरसी नशाई भाई जाने गलत बात है और इधर देखो नमाज कायम करने का एक मतलब यह है कि नमाज की इंदी पक्की आदत बन जाए नमाज छुट्टे ही ना जूं बांगो बंदा सीधा मसीते अपने आके नमाज पढ़े अल्लाह खैर एक मतलब है पक्का नमाजी दूसरा यदा मतलब यह होता है पढ़न का मतलब यह है कि जिसले नमाज अजान होई है ना तो सीधा मसीते आके नमाज पढ़ ते कायम करने का मतलब यह है भी जो नमाज पढ़ के बाहर निकले ना तो हुण जांदा ना किसी की जुत्ती चोरी करनी आई ना किसी को गाल करनी आई ना चोरी करनी आई ना लड़ाई ना झगड़ा तेन को पूछे की गल है अब भाई मैं नमाज पढ़ के आया थोड़ी देर तो असर रहन दे ए उलमा ने मतलब लिखा है पढ़न का मतलब है आके रकातां पूरियां कर कायम का मतलब है जड़ियां पढ़ लियां बचा भी सही तो पचा भी सही ये मतलब है नमाज पढ़ लीए ना पता चले बंदा महल्ले च नमाजी है किसी ना लड़ाई झगड़ा फितना फसाद कोई गल नहीं ये नमाजी बंदा है ये आधा मैं अल्लाह के सामने झुक गया मैनू किसी की हुण कोई फिक्र नहीं बस अल्लाह खैर चल ये कायम करना मतलब ये मतलब थोड़े कि तू एक नमाज नहीं पढ़नी आखे जी मैं उत्ते पढ़ना कई पीर आंदे ने मैं उत्ते पढ़ना है टुक्कर खावन वास्ते मुरीदां दे घर ते नमाज टाइम उत्ते तेनू उत्ते रोटी कोई नहीं गतदा समझ आंदी पई दाढ़ी नहीं रखते दाढ़ी की मेरी अंदर है ओए बाहर निकलू है तू अंदर लई जाना है दाढ़ी एडी सियाणी आज ताई बीबी दे मुंह ते नहीं आई जदों भी आउंदी है मरद दे मुंह ते आउंदी है बीबी दे मुंह ते आउंदी नहीं मरद दे मुंह दाढ़ी मर्द होने की अलामत है पर असी मोड़ 150 रुपया नाई नू देने हफ्ते मोन मैं मर्द नहीं दाढ़ी मोड़ अगले हफ्ते मोड़ फफड़ खलोंदी आदि गैरत कर तू मर दे ये मोड़ रुपया 150 देंदा मोन मैं मर्द नहीं हुण जेड़े मुनाई बैठे ने वो तो उक्का सिर सट गए भी आए की आख्या सी देखो मैं तुहाडे ते तनकीद नहीं कर रहा लेकिन हो अंदाज़े बयां अगरचे मेरा शौक तो नहीं शायद कि तेरे दिल में उतर जाए मेरी बात मेरे नबी सोने फरमा छड़िया है जड़ी औरत हुंदी है सिर दियां लम्मियां वालां दे विच सोहनी लगदी है जेड़ा मर्द हुंदा है दाढ़ी दे विच सोहना लगदा है कई ऐसे शैतानी वसवसे अंसर साहब वो पता की आदन नहीं बड़ा मैं अजे पता क्यों नहीं दाढ़ी रखदा मैं कहा दसो आंदा यार मैं ना दाढ़ी दा हक नहीं अदा कर सकदा तो मैं कहा कलमे दा कीती बन है कड़मिया कलमा पढ़ के ये कूड़ बूड़ सारे धक्की खलोता है ओ ले तू कलमे दा हया कीता नहीं हट के दाढ़ी तैनू बड़ी बारी पमदी पई कुछ हया करो नाराज ना हो अच्छा कई चलो जवान तो इस वास्ते नहीं भी चलो कोई शादियां वादियां कई परनी मरनी जैसा है आए कई बुढ़ड़े उक्का ताड़ी मुना के उत्ते फटकड़ी लवाइंदे मजाक तो इलावा हालांकि बिल्कुल वाट पाए हुए मैं क्या किमें मुना के मैं फूक बाहर लई आई वाह भाई वाह ये तो मुनी ही गई आई मैं फूक बाहर लई आई तवज्जो है ए बाबा ए चलो जवान तक आई परनी मुन शरनी मुन दे चक्करे च है ते बाबा आपा केड़े चक्करे च आए जे मेरी गल नू महसूस कीता ते मैनू वापस च दिओ तो जे चंगी लगी ने सुन्नत रसूल सजाओगे चेहरे ते मेरी आखिरी गल सुन लो जे पसंद आने तो अल्लाह दी कसम है ये अगर सोहनी ना लगदी होंदी ते चंगी शै ना होंदी अल्लाह ने अपने यार दे चेहरे ते उगावनी कोई ना हाई
یہ سونی لگی ہے تو تاں اگائی ہے. ہن مرضی میرا چند تیری ہے. گلاں او جڑیاں میں تینوں کر چھڑیاں. آخری گل تے تانوں میں دیندا پیاں چھٹی. نماز پڑھنی اپنے مال نو اللہ دی راہ خیرات ہی کرنا ہی نے. زکات دیو, فصلاں دا عشر دیو. اے جڑا مدرسہ بنیا اے دی خدمت ہی کرو. مدرسہ خوبصورت بناؤ. قاری صاحب دی تنخواہ ڈبل چکرو. اچھا نہیں تواڈی نہیں صلاح. دیکھ لو پہلو سبحان اللہ دے میں ڈبل دی گل کیتی سارے چوپ. قاری صاحب دی تنخواہ ودا تواڈی مہربانی. اچھی فیسلٹی دیو. سمجھ آ رہی ہے؟ انہاں بچیاں دے نال محبت کیتی کرو. اور اپنے مال نو جدو اللہ دی راہ خیرات کرسو نا, اللہ تعالیٰ تواڈے مال دی حفاظت بھی فرمائے گا اور زیادہ بھی فرما چھڑے گا. کیا میں امید کراں ایک شعر پڑھا ہوں. آئے لو جی بے سورے بندے نو بھی آرڈر ہو گیا کہ تم ہی ذرا شعر پڑھ. تے جڑے بنائی شنائی بیٹھے ہو کٹ لو جلدی جلدی. ہوں میں پڑھوں یار تو بہت لمبا. چلو میں ناز. چلو جی سیالوی صاحب ہوں اپنا ایکو میکو شیکو کھولتے میں ذرا سناواں. وہ لگیاں توڑ نہیں پاوندا مدینے والا سونا. وہ سب دی بگڑی بناوندا مدینے والا سونا. جڑے ڈگ پیندے نے تھلے جنہاں نو کوئی نہ چلے. جنہاں نو کوئی نہ چلے انہاں نو گل نال لاوندا مدینے والا سونا. انہاں نو گل نال لاوندا مدینے والا سونا. اور عقیدے دا شعری نے ایکو تھوڑا سا کم کرنا. ایکو تھوڑا سا شاعر آدھا ہے جے منگیے چاراں دا صدقہ پنجاں تے باراں دا صدقہ. پنجاں تے باراں دا صدقہ او جھولیاں پر دیندا مدینے والا سونا. او سب دی بگڑی بناوندا مدینے. اور اے شعر سنیا ذرا کیسا ہے. جڑے سگ پنج تہاں دے دردے آلے سنت ہوئے تے پنج تن نال پیار نہ کرے. جڑے سگ پنج تہاں دے دردے او حیدر حیدر نے کر دے. او حیدر حیدر نے کر دے. او خیران دے دے رجاوندا مدینے والا سونا. او سب دی بگڑی بناوندا مدینے والا سونا. اور شعر سنیا ہے شاعر نے بڑا کمال کیتا ہے. کاش کے سمجھ آ جائے مزہ پھر آئے گا. آدھا ہے جتھے جبریل نہ جاوے او میرا آج دی رات اپنے آئے ذرا اتھو تائیں. جتھے جبریل نہ جاوے جتھے کوئی پیر نہ پاوے. جتھے کوئی پیر نہ پاوے اوتھے بھی جاندا تے آندا مدینے والا سونا. اوتھے بھی جاندا تے آندا مدینے والا سونا. اور اے شعر بھی بڑا سنانا لاہین ہے. شاعر آدھا ہے سونے دیاں اونچیاں نشانہ. نبی پاکیاں شانہ اونچیاں نے نا. سونے دیاں اونچیاں نشانہ لکھے شہزادے کی نعت. او ہاتھ پھڑ پھڑ کے لکھوندا مدینے والا سونا. او ہاتھ پھڑ پھڑ کے لکھوندا مدینے والا سونا. او سب دی بگڑی بناوندا مدینے والا سونا. او سب دی بگڑی بناوندا مدینے والا سونا. اے تواڈی فرمائش. الف اللہ
چمبے دی بوٹی تے میرے من وچ مرشد لائی تے اندر بوٹی مشک مچایا تے جان بھولن تے آئی تے نفی اسبات دا پانی ملیا ہر رگے ہر جائی تے جیوے مرشد اے سونا کا